اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذی خلقنی فہو یہدین والذی هو یطعمنی ویسقین واذا مرضت فہو یشفین والذی یمیتنی ثم یحیین والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین۔ بارگاہ رب العزت دے وچ حمد دا نذرانہ پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے ہدیہ درود و سلام پیش کروں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ اللہم صل علی محمد وعلی آلہ وصحبہ صلاۃ و سلام علیک یا رسول اللہ صحابہ یا حبیب لا الہ الا اللہ محمد رسول اللہ صلاۃ و سلام اللہ دی ذات پاک نے قرآن پاک کے اندر سیدنا ابراہیم علیہ السلام دا اس تو اتے ذکر فرمایا ہے۔ تو آپ نے جڑے بت پوجدے سن آپ دے انہاں نو آپ نے مخاطب کر کے فرمایا کہ تسی بتاں دی پوجا کر دے جے، اور انہاں آکھیا کہ اسی بتاں دی پوجا کرنے ہاں اور اس دی پوجا جی اسی ہمیشہ مصروف رہنے ہاں، منہمک رہنے ہاں۔ قرآن پاک دا میں ترجمہ عرض پہ کرنا۔ آپ نے فرمایا کیا وہ سندے نے تہاڈی گل نوں اور پھر تہاڈی پکار نوں وہ سندے نے اور تہانوں کچھ نفع پہنچا سکدے نے یا تہانوں کوئی نقصان دے سکدے نے؟ انہاں لاجواب ہو کے آکھیا کہ اسی اپنے باپاں نوں اسی طرح ہی کردیاں ویکھیا ہے۔ آپ نے فرمایا تسی انہاں دی بے بسی نوں ویکھدے ہوئے جاؤ کہ جنہاں دی تسی پرستش کردے جے اپنے ہتھاں نال کھڑ کے اور اپنے سامنے انہاں دی پوجا کر کے تے نہ وہ آواز سندے نے نہ تانوں جواب دیندے نے، انہاں دی بے بسی نوں تسی ویکھدے ہویاں پھر انہاں دی پوجا کردے جے۔ آپ نے فرمایا فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ الْعَالَمِينَ کہ وہ سارے میرے دشمن نے سوا اس رب تو جڑا پالن والا ہے سارے جہاناں دا۔ الذی خلقنی جس نے مینوں پیدا فرمایا ہے، ویہدینی اور ہر قدم تے میری رہنمائی فرماندا ہے، والذی هو یطعمنی او جڑا مینوں کھلاندا بھی ہے، ویسقینی اور مینوں پلاندا بھی ہے۔ یہ ساریاں چیزاں دا تعلق انسان دے جسم دے نال بظاہر۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جس وقت میں بیمار ہونا تو وہ مینوں صحت بخشتا ہے۔ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ جس وقت وقت وصال آوے گا اس جہان تو چلا جاواں گا اور پھر وہ زندہ کرتا ہے۔ والذی
اطمع ان یغفر لی، کہ جس تے کولوں میں امید رکھنا کہ وہ بخش دے گا میرے واسطے میری خطاواں نوں یوم الدین روز جزا نوں۔ ایک قرآن پاک دی آیت کریمہ سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی زندگی دا سارا منشور اور نظام جڑا ہے عالم اسباب دا بھی ذکر فرمایا، آن والے وقت دا بھی ذکر فرمایا، اتھے رہن دا بھی اور اتھوں جان دا بھی ذکر فرمایا۔ تو اللہ دی ذات پاک دی ذات دے نال ساریاں چیزاں دا تعلق ذکر کر دیتا، اپنی تخلیق دا بھی، اپنی بیماریاں دا بھی۔ عارف روم اس دے اتے عرض کرن لگے نے مناجات ہی سمجھ لگو، اگے بھی مناجات ہی ہے، تو اس نوں غور دے نال سنو۔ جی گفت پیغمبر کے یزدان مجید، گفت پیغمبر کے یزدان مجید از پائے ہر درد درما آفری۔ گفت پیغمبر کے یزدان مجید تیرے نال بندہ ستا پیا اینو جگاویں، 10 منٹ نے اللہ دے بندہ ہی وہ کام کرنا آیا۔ یہاں فرما دیں گفت پیغمبر کے یزدان مجید، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ نے از پائے ہر درد درما آفرید، کہ ہر درد دا علاج پیدا فرمایا ہے، کہ جو تکلیف بھی ہے اگر تکلیف پیدا کیتی سو تے نال اس دا علاج بھی پیدا کیتا سو، اس دا درما بھی کیتا سو۔ گرچہ درما جوئی و گوئی بجا، اگر تو علاج نو تلاش کریں تے دل دے نال آکھیں، اخلاص دے نال اپنی مالک کریم دی بارگاہ دے وچ عرض کرے کہ خداوند درمانے کارے مارساں، کہ میرے خدا میرے کم دا علاج کر دے۔ تو فرماندے نے کہ اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ تو اگر اپنے سوال نوں پیش کرے تے جان دے نال فرماندے نے کہ روح دی زبان دے نال اپنی تکلیف نوں پیش کریں، تو فرمایا لیک ذا درمان بینی رنگو بو، فرماندے نے جیڑا علاج اللہ دی ذات پاک نے دوائی دینی ہے نا، اس دوائی دا نہ رنگ ہے تے نہ ہوندی خوشبو ہے، کیونکہ عالم اسباب دے وچ ہر بیماری دی دوائی جڑی ہے وہ یا تا گولی دی صورت ہے یا شربت دی صورت ہے یا ہوندے کوئی ٹیسٹ ہے یا کوئی۔ فرماندے نے اللہ دی ذات پاک تے علاج جڑا بندے دا اللہ پاک نے تکلیف دا کرنا ہے، اس تکلیف نو دور کرن واسطے جڑا علاج اللہ پاک نے تینوں دوائی دینی ہے اوندا نہ رنگ ہے تے نہ کوئی خوشبو ہے، تو پھر وہ کی ہے؟ بہر درد خیش بے فرمانے وہ نے صرف حکم کرنا ہے بس، اس دی دوائی دا کی ہے؟ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، کہ اس دا جس کام دا جس وقت کوئی ارادہ فرما دے نے اللہ پاک تو اس نو حکم دیندے نے ہو جا، بس پھر ہو جاتا ہے۔ اور جڑا ہے کہ ہر درد دا علاج ہے تو روح تے جان دے نال اپنے بارگاہ مالک کریم دے سامنے اس نو پیش کریں تے او درد تیرا جڑا ہے وہ ختم ہو جاوے گا۔ اس دے اتے قرآن پاک دی آیت کریمہ اللہ پاک نے فرمایا من یجیب المضطر اذا دعاہ،
کہ جڑا مجبور دی پکار دے اتے جواب دیندہ ہے، اس دی قبولیت کردہ ہے، وہ کون ہے؟ اللہ پاک نے فرمایا میری ذات ہے۔ وَيَكْشِفُ السُّوءَ، اور وہ کون ہے جڑا تکلیف نو دور فرمادا ہے؟ فرمایا جڑا تکلیفاں نو دور کردا ہے وہ بھی میری ذات ہے، وہ بھی میری ذات ہے۔ تو رومی فرماندے نے کہ ہر درد دا دوا ہے، اور اس درد دے دوا نو تو اگر ویکھیں کہ ان دا کوئی رنگ ہوئے گا دوائی دا، کوئی ان دا ذائقہ ہوئے گا، کوئی اس دا وجود ہوئے گا جڑا تینوں، اللہ فرمانے اللہ دے علاج دا کہ جڑا دوائی ہے ان دا رنگ بھی کونی، خوشبو بھی کونی، وہ صرف حکم دیندہ ہے تے ہو جاندے۔ تو عالم اسباب دے وچ اسی جس وقت بھی کسی بیماری دا علاج کروان جانے ہاں کسی ڈاکٹر کول، کسی حکیم کول، تو یقینی طور تے دوائی دیندہ ہے، اور اس دوائی دا کوئی ذائقہ ہے، کوئی شکل ہے، کسی صورت ہے اس، لیکن شفا ادو ہی ہوندی جس وقت اللہ دی ذات پاک دا حکم آتا ہے۔ اگر حکم نہ آوے تو وہ شاید شفا نہیں دیندی۔ ایک گل تو کرن والی یہ بھی عالم اسباب، سبب دی دنیا ہے۔ تو سبب دی دنیا دے وچ کیونکہ اسی اسباب دی طرف محتاج ہونے ہاں، اور اسباب نو اختیار کرنے ہاں، اور اسباب دے اختیار تو بغیر سانو یقین نہیں آتا ہے گا۔ اور پھر وہ فرما دے نے کہ جڑا سبب ہے نا اس دے وچ جڑی تاثیر ہے نا تیری تکلیف نو دور کرن والی، ان دا تعلق اللہ دی ذات پاک دے امر دے نال ہے۔ اگر تو یہ آکھیں کہ اس دوائی نے مینوں شفا دیتی ہے، نہیں، تینوں شفا اللہ دی ذات پاک نے عطا فرمائی ہے۔ یہ پھر علماء اس دے وچ فرق کرتے ہیں کہ ما تحت الاسباب تے ما فوق الاسباب، کئی چیزاں وہ جڑیاں ہیں جڑیاں سبب دے تھلے نے، تے کئی چیزاں وہ نے جڑیاں سبب تو اتے نے۔ جڑیاں ما تحت الاسباب چیزاں نے انہاں دا اختیار کرنا انہاں دی طرف نسبت شرک نہیں، اور جڑیاں ما فوق الاسباب ہیں انہاں نو دیتے وہ اُدن طرف شرک، انہاں نو منسوب کرنا وہ شرک ہے۔ اہل اللہ نے حضرت اگے تشریف ہے، اہل اللہ نے فرمایا کہ ما تحت الاسباب ہوئے یا ما فوق الاسباب ہوئے، ہر شے دے وچ جڑی تاثیر ہے وہ اللہ دی ذات پاک پیدا فرماتا ہے۔ اگر سبب دی طرف تو منہ کر کے بیٹھ جاویں گا تو فرما دینے کہ سبب سب بیکار ہو جاندے نے۔ سبب اس وقت ہی کار آمد ہوندا ہے جس وقت اللہ دی ذات پاک دا امر آندا ہے۔ جے امر نہ آوے تو پھر وہ سبب کم، اس دے اتے بھی مولانا نے ایک مثال جناب نے دیتی ہے۔ جناب نے فرمایا کہ بعض دفعہ انسان ایک کم جڑا کردہ پیا ہے متواتر اس نو کرتا ہے تو پھر اس دا نتیجہ ہمیشہ اچھا نکلدا رہندا ہے، اور کسی وقت اس طرح بھی ہوندا ہے کہ جویں وہ کم کردا پیا سی اوویں ہی کردا پیا ہے لیکن ان دا نتیجہ چنگا نہیں نکلدا۔ جس وقت اس دا نتیجہ جڑا ہے وہ کوشش کے مطابق نہیں نکلدا تو پھر وہ بندہ ایک گل آکھدا ہے کہ مینوں کسے کچھ کر دیتا ہے۔ کی کر دیتا ہے؟ وہ فوراً جڑا اس دا دل ہے نا وہ ادھروں ہٹ کے اللہ دی ذات پاک دے فضل اللہ نا وہ فوراً جڑا ہے نا وہ دوسری طرف ہو جاتا ہے۔ پھر وہ کوشش کرتا ہے بھئی ایندہ کوئی نہ کوئی علاج کرنا چاہیے ہے۔ علاج پھر وہ کسی کو قرآن پاک دی کوئی آیت کریمہ پوچھی، کسی کو اصحاب کروایا، کسی کو کچھ کرتا ہی رہتا ہے نا، پھر وہ کر کے تے پھر وہ وہم دی صورت اختیار کر جاندہ ہے، ان دے ذہن جو گل نکلدی نہیں۔ مولانا روم نے میں دو گلاں نو رلا کے پہ کرنا۔ مولانا روم فرما دے نے کہ جس وقت تو اسباب دے مطابق تیرا نتیجہ نکلدا ہے نا
تو وہ کہ اس واسطے اللہ دی ذات پاک کامیابی تینوں عطا فرماتا ہے بھی تاکہ تو اس کام نو عالم کثرت دے وچ جہاں تو کیتی رکھے، کیونکہ نفع دی امید اتنے ہر کام بندہ کرتا ہے نا، جس کام میں جو نفع کوئی نہ ہوئے انہوں بندہ چھاڑ دیتا ہے، حالانکہ نقص بھی کوئی نہیں، وہی چیز ہے۔ ایک فصل نو انسان ایکو کسان بیجدا ہے تے اکٹھی بیجدا ہے، ایک کلے دا جھاڑ ہو رہے، دوجے دا ہو رہے، تیجے دا ہو رہے، چوتھے دا ہو رہے۔ جے تو زمین تے کھاد دا تے پانی دا روڑا ہوئے موسم دا تو پھر وہ ایک دن سارا کچھ پایا گیا ایکو جہا ہوئے۔ ان دے تفریق نے اس دے فرق نے یہ دسیا کہ جڑا اس دے وچ نفع آیا، جڑا ان دے وچ اناج پیدا ہویا وہ پیدا کرن والے نے کیتا کہ ایک نو ایکو جی زمین، ایکو جا بی، ایکو جا سپرے، ایکو موسم، ایکو سارا کچھ، لیکن جھاڑ مختلف ہے تو بھئی تاکہ کردہ رہے۔ تو جس وقت تیرا دل مکمل طور دے اتے اپنے اسباب دی طرف متوجہ ہو جاندہ ہے تے تو آکھنا ہے کہ میرے رنگی وائی کو نہیں کر سکتا، میرے رنگی محنت کو نہیں کردا، میری محنت دا نتیجہ میں یک لکھ تو شاہ جیڑی نفع دینا چھڑ جاندی ہے۔ فرما دینے کہ جنہ چر کامیابی ہے اس واسطے ہے کہ تو لگا رہے بھویں نہ عالم کثرت دے وچ امید نال بندہ ٹردا ہے نا، تے جس وقت تیرے دل دے اندر اسباب دا شرک شروع ہویا نا تے اللہ پاک نے فرمایا اسباب موجود نے، نتیجہ کٹ کے بخا، نتیجہ نہیں نکلدا۔ تو فرمانے نے کہ یہ دوویں کام جڑے نے اس واسطے نے کہ تیری توجہ ہر حالت وچ کدھر ہونی چاہیے، مالک کریم دی طرف۔ اللہ پاک نے فرمایا اذا انعمنا علی الانسان نعا بجانبہ واراد ونعا بجانبہ، کہ جس وقت اسی کسی دے اتے انعام کرنے ہیں، انہوں نعمت دینے ہیں، وہ منہ پھیر لیندہ ہے تے پہلو تہی کر لیندہ ہے۔ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ كَانَ يَئُوسًا، جس وقت ان کو تکلیف چھو دیے تے پھر وہ نا امید ہو جاندہ ہے۔ کی ہو جاندہ ہے؟ نا امید ہو جاندہ ہے۔ دوسرا مولا روم نے فرمایا کہ جڑا عالم اسباب دے رک جان دے اتے تینوں یہ وہم پیا ہے کہ کسی جادو دا اثر ہے، جادو دی تاثیر حقیقت ہے، قرآن پاک دے اندر ذکر ہے، لیکن اللہ پاک نے فرمایا کہ کوئی جادو بھی اثر نہیں کر سکتا میرے اذن تو بغیر، اللہ دی ذات پاک دے حکم دے نال اس جادو دی تاثیر ہے۔ اگر مالک کریم دا حکم نہ ہوئے تو جادو، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کسی زہر آپ نے فرمایا، جناب نے دعا بسم اللہ مجرہا کیوں جی قرآن پاک دیا، ہاں بسم اللہ الذی لا یضر مع شیء اسم شیء فی الارض ولا فی السماء، آپ نے قرآن پاک دی آیت کریمہ پڑھ کے زہر پی لی۔ حدیث پاک دے اندر آندا اے جڑی دعا ہے بسم اللہ مجرہا بسم اللہ الذی لا یضر مع اسم شیء فی الارض ولا فی السماء انہ هو السمیع العلیم، انہ وہو السمیع العلیم۔ تو ایک قرآن پاک دی آیت حدیث پاک دے الفاظ نے، تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ حدیث پاک دے الفاظ پڑھ کے تے زہر نو پی لیا، کوئی اثر نہ ہویا۔ تو جس وقت پھر وہ مایوس ہوندہ ہے کہ فلانے دے کرن دے نال مینوں آ کچھ ہو گیا ہے، تو قرآن پاک دے اللہ پاک نے فرمایا کہ جادو دا اثر ہے لیکن باذن اللہ دے اذن دے نال ہے۔ تو میں عرض پہ کردا ساں کہ عالم اسباب دے وچ ما تحت الاسباب تے ما فوق الاسباب جنیاں عام حالت دے اسی ایک دوسرے دے نال لینے ہیں، ما تحت الاسباب اے شرک نہیں، تے جڑیاں عام حالات چیزاں دا نہیں وجہ وہ ما فوق الاسباب انہاں دی طرف کریے تے پھر وہ کی شرک ہے۔ اور اللہ فرما دینے ہر حالت تیرا دل اللہ دی ذات پاک دی طرف رہنا چاہیے، دعائی بھی کھاویں تے شفا مالک کریم دی طرفوں آنی ہے تینوں، اس عقیدے نو رکھ، نہ اسباب دی دنیا چ گم ہو، نہ مال فوق الاسباب تے ما تحت الاسباب، ہر طرف تیری نظر کس دے اتے ہونی چاہیے؟ اللہ دی ذات پاک دے اتے ہونی چاہیے۔ مولانا روح فرما دینے کہ ہر درد دا دوائی اللہ دی ذات پاک نے پیدا فرمائی ہے،
تے اس دوائی دا نہ رنگ ہے تے نہ خوشبو ہے، وہ کی ہے؟ بہر درد خیش بے فرمانے ہو، سوا اس دے حکم تو اس دا نہ رنگ ویکھے گا نہ اس دی کوئی صورت ویکھے گا۔ سمجھ آئی؟ اگے مثال جناب دیندے نے جی۔ چشم را اے چار جو در لا چشم را چارہ جو در لامکان، جناب فرما دے نے علاج دی جستجو کرن والے اکھ نو لامکان دے وچ لائی رکھ۔ فرما دے نے کہ اگر تینوں اپنی تکلیف دا علاج چاہیے ہے تے ہر ویلے جڑی اپنی اکھ ہے نا، وہ عالم اسباب دی بجائے لامکان دی طرف اپنے اکھ نو لائی رکھ، ہی بنے چو چشمے کشتا سوئے جاں۔ اس دی مثال جناب دیندے نے، مثال دیندے نے کہ جنوں قتل کر دیتا جاوے نا تے مقتول دی جڑی اکھ ہے نا وہ کھلی ہوندی ہے۔ مقتول دی اکھ کی ہوندی ہے؟ ویکھو نا، بندہ جس وقت فوت ہوندا ہے تو جو کولے کول بیٹھے ہون تو اندے پہلے آزاد درست کردے نے، پھر اندی اکھاں نو بند کردے نے۔ تے جڑا مقتول ہوندا اودی اکھاں نو بند کرن نال تے سنبھالن والا تے ہوندا کوئی نہیں۔ فرما دے نے اودی اکھ ہمیشہ کی ہوندی ہے؟ کھلی ہوندی ہے۔ جویں مقتول دی اکھ کے بند نہیں نہ ہوندی، فرما دے نے اگر تو بھی اپنا علاج کروانا چاہنا ہے تو اس اکھ نو لا مکان دی طرف لائی رکھے کر، یعنی اللہ دی ذات پاک دی طرف ویکھی رکھیا کر۔ جویں مقتول دی اکھ بند نہیں نہ ہوندی، اسی طرح کہ تیرے دل دی اکھ جڑی اللہ دی ذات پاک دے نال ایمان دا نور جن وچ موجود ہے، کہ ایویں میں کدی بھی بند نہ ہوئے، کدی بھی بند نہ ہوئے۔ سمجھ آگے جی گل دی کہ کوئی نہیں؟ یعنی ہر حال دے وچ ہر وقت تیرے جیڑا دل دا دھیان ہے، تیرے دل دا جیڑا اکھ ہے، تیرے دل دی جیڑی سوچ اور فکر ہے، وہ لا مکان یعنی خدا دی ذات دی طرف رہنی چاہیے، کسی وقت بھی اس تو بے دھیانہ نہ ہوئے جی۔ کون پر چارہ تو ہے چت چاہنے تاکہ نک شاید خدایت روز نے کون پو چارست ہیچت چارہ نیست۔ فرما دینے کہ دنیا علاج دے نال پر ہے تے تیرا کوئی علاج بھی نہیں۔ دنیا علاج دے نال کی ہے؟ پر ہے، لیکن تیرا کوئی علاج بھی نہیں۔ فرما دینے تاکہ نہ کشایت خدایت روز نے، کہ جس وقت تک خدا تیرے واسطے دروازہ نہ کھول دے وے، تیرے واسطے سارے دروازے بند نے۔ اور ہر وقت اسی اس جملہ انسان اپنے اپنے حالات کے مطابق آخدا ہے کہ سارے دروازے بند ہو گئے نے، تو ہوں یہ مشہور ہر کسی نو آدھے بندش ہو گئی، بندش ہو گئی، بندش ہو گئی، بندش ہو گئی۔ کی ہو گئی یہ؟ مولانا فرما دینے کہ سارا جہان ہے کہ جڑا ہے وہ علاج دے نال بھریا پیا ہے، تے تیرا علاج
کوئی بھی نہیں. ایک وجہ کی ہے؟ وجہ ہے کہ جس وقت تک خدا تیرے واسطے دروازہ نہ کھولے تیرے واسطے ہر شے بند ہے. تے کسے نے بند نہیں کیتا. مولانا روم فرماندے نے جن نے کہ تینوں پیدا کیتا، جن نے ہر شے کھولی ہے بنائی ہے، وہ صحیح دے حکم دے نال بند ہویا. سورہ یونس تک آ تو کی کیتا ہے؟ اسے نے ہی اس نو بند کیتا ہے. اور اس کھلن دا علاج کی ہے؟ فرماندے نے کہ خود خدا دی ذات ہے، جنہ چر وہ نہ کھولے کہ یہ نہیں کھول سکتا. جیڑا کھلیا رہا ہے ہن تاں یہ بھی اون دے حکم نال کھلیا رہا ہے، تے جے ہن بند ہویا تے یہ بھی اس دے حکم دے نال بند ہویا ہے. فرماندے نے کہ علاج موجود ہے، درد دا درما بھی موجود ہے، لیکن ضرورت کس شے دی ہے؟ فرماندے نے حکم الہی دی ضرورت ہے. جس کو حکم ہویا تے ہر شے کھل جاندی، جس ویلے حکم ہویا ہر شے بند ہو جاندی. تو بندیاں لو منہ موڑ کے اللہ لے کار رکھ، جیڑا کھولن والا بھی ہے تے جیڑا بند کرن والا بھی ہے، کسی ہور لے نہ ویکھ. ویکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، بسم اللہ، وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ. اگر پہنچائے اللہ تعالیٰ تینوں کوئی تکلیف، فلا کاشف لہ الا ہوا، کوئی دور کرنے والا نہیں سوا اس دی ذات تو. میں ایک عرض کرنا چاہنا وا، جڑی توحید ہے نا، اللہ دی ذات پاک دی وحدت، اس دی ذات تے صفات دے وچ بے مثل و بے مثال، اس توحید دے اپنے وجود دے اس بات دے واسطے اللہ دی ذات پاک نے اس کائنات نو پیدا فرمایا ہے. اور ہر شے جڑی ہے اللہ دی ذات پاک دے وجود دے اتے دلیل ہے. جڑی چیز بھی تسی ویکھو گے اس تے غور و فکر کرو گے، اور اس غور و فکر تو بعد جڑا نتیجہ نکلدا ہے کہ وہ چیز وجود خدا باری تعالیٰ دے اتے کی ہے؟ دلیل ہے. لیکن جڑا اے علم ہے کہ ہر شے دا خالق خدا دی ذات ہے، اور ہر شے دا جڑا وجود ہے وہ خدا دے وجود دے اتے کی ہے؟ دلیل ہے. اے علم اللہ دی ذات پاک نے سمجھان تے پہچان واسطے انبیاء علیہ السلام نو تخلیق فرمایا ہے. سمجھتے پہ جو کرنا، جس وقت تک انسان دا بارگاہ رسالت دے نال دل دا ایمان دا تعلق پیدا نہ ہوئے گا، اس وقت تک علم نہیں آ سکتا، نہ ان دی سمجھ آ سکتی ہے بھی یہ جی چیزاں دی تاثیر یہ کی ہے. انہاں دے وچ جو جڑا جوہر پایا جاندہ ہے وہ کی ہے؟ ایک پورا علم ہے تفکر فی الکائنات. اے علم انہاں نو آیا ہے جنہاں دے دل دا تعلق حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے نال پیدا ہوندا ہے. او پھر جس وقت تو ایمان دا نور انہاں دے دل دے اندر پھیلدا ہے نا، تو او پھر نورانیت دی وجہ تو انہاں نو ہر ذرا جنوں فقیر آکھدے نے ہے یار دا جلوہ ہر جا سبحان اللہ سبحان اللہ. کوئی لمبی چوڑی تحقیق انہاں نو نہیں، جنہ سائنسداناں تحقیقاں کیتیاں اور اپنے اس تحقیق دے نال رسداں دے نال انہاں اس نو ثابت کیتا انہاں. لیکن جڑے نہیں اس علم نو جان دے انہاں نو اللہ دی ذات پاک نے اس نور دے نال سمجھا دیتا بھی دانے دے وچ ہی سارا کچھ ہے. اندے چوندی پودے دی شکل بھی موجود ہے، اندہ جھاڑ بھی موجود ہے، پھر ہٹ کے اندہ اس دانے دی طرح بن جانا اے بھی اسے ایک دانے دے وچ موجود ہے. سمجھ دے پہ جے نا؟ اندے لمحے باجرے دے دانا کنہ کو ہوندا ہے تے باجرے دا پودا کڈا ہوندا ہے تے اندہ سٹا کڈا ہوندا. وہ دانے دے وچی ایک دانے تو وکھرا ہے کوئی، ان دی شکل بدل گئی، وہ زمین دے ختم ہو گیا، ان دا پودا بن گیا، انہوں پتر لگ گئے، وہ پھر سٹا نکل آیا، سٹے تو پھر دودھ بن گیا، دودھ تو بعد اس دانے انہیں خوبصورت انداز دے نال اس دے وچو جی میں سفنچ دے وچ لایا ہوندا ہے نا، اس طرح انہوں پرایا جاندہ ہے، پھر وہ سکیا، پھر وڈیا جسر کیتا تو پھر دانا ہوئی ہوندے چو نکل آیا. سمجھتے پہ جو کہ نا؟ تو یہ سارا جڑا نظام ہے کائنات دا اللہ دی ذات پاک دے فضل. لیکن بارگاہ رسالت صلی اللہ علیہ وسلم دے نال جس دے دل دا تعلق قرب رسالت جس وقت اس نو نصیب ہوئے گا،
پھر اس نوں توحید دے اتے بھی اللہ دی ذات پاک دی طرفوں توحید تے یقین کامل ودتا ہی جاوے گا، ودتا ہی جاوے گا، ودتا ہی جاوے گا۔ اس وچ نہیں سمجھ آ گئی جے کہ نہیں؟ یہ جڑا انبیاء علیہ السلام دی ذات دے نال واقعات دا تعلق ہے کہ جناب دعا فرماؤ ساڈے حق کے، اور پھر اسی وقت اس مالک نے فرمایا میں یوتے رسول فقادت، جن نے خدا دی اطاعت کیتی، جن رسول دی اطاعت کیتی انہیں اطیع اللہ و اطیع رسول، یعنی یہ دوویں اطاعتاں ایک نے تے دو نہیں۔ مولا حضرت کے فرما دینے حاکم حکیم داد و دوا دیں اور یہ کچھ نہ دیں، مجھے مردود یہ مراد کس آیت خبر کی ہے؟ آدھے سانو کی دیتا نے تو انہوں ایمان دیتا نے، کافر تو مومن ہو گیا، مشرک تو موحد بن گیا، دوزخ تو جنت دی مالک بن گیا، ہو تین کی دے رہا سانے دس کی لینا ہی اور تو تینوں شکر دیتا نے، اللہ دی ذات پاک دی نعمتاں دی پہچان دیتی نے، تیرے دل نو کالک تو پاک کیتا نے، تیرے دل دا تعلق خدا دی ذات پاک دے نال یقین کامل ہویا، اور جیڑا وہ ایمان دی دولت تیرے ملی ہے وہ دستے رسالت تو تینوں ملی ہے۔ تو جنہ دی تصدیق دے نال انسان دی ہر شے بدل جاندی ہے، کفر تو ایمان دی طرف آ گیا، شرک تو توحید دی طرف آ گیا، دوزخی تو جنت دی طرف آ گیا۔ سمجھ دے پائے جانا اجے تینوں کچھ بھی نہیں ملیا، قدم قدم تے تیرا دل جڑا ہے اللہ دی ذات پاک دا شکر ادا کردا ہے۔ یہ سارا کچھ کتھوں آیا ہے؟ یہ حضور صلی اللہ علیہ وسلم، یہ دسترخوان کرم میرے رب نے وچھایا ہے۔ اللہ پاک نے فرمایا یا داؤد جالنا کا خلیفتن، کہ اے داؤد اساں تینوں اپنا نائب بنایا ہے۔ رسالت وابی چیز ہے، عطائی نہیں، کسبی نہیں، وابی اور عطائی چیز ہے، کسبی نہیں کہ بندہ نماز پڑھدا نبی بن جاتا ہے، نہیں، نبی ازل تو نبی بن کے آئے ہیں، نبی ازل تو توحید دی جی اس بات ہے وہ اس بات رسالت دے نال ہے۔ اسی واسطے رسولہ نے معجزہ دیتا جاتا ہے کہ جس وقت تو اظہار معجزہ ہوئے گا، دستے رسالت تو خرق عادت دا ظہور ہوئے گا، ان دے مقابلہ نہیں کر سکتے، عاجز آ جان گے۔ جس وقت عاجز آ جان گے تے رسالت ثابت ہو جائے گی، انہوں نے پتہ لگ جائے گا بھی شکل صورت تو ہے لیکن یہ وہ تو نہیں جی اسی سمجھ دے سا۔ جس وقت رسالت ثابت ہوئی تو پھر کی ثابت ہوئے گا؟ توحید ثابت ہوئے گی، کیونکہ نبی تو آئی توحید دی پہچان واسطے۔ مولا روح فرما دینے الستو بربکم دی یاد رسالت ہے، الستو بربکم دی یاد واسطے اللہ دی ذات پاک نے کنوں کر لیا ہے؟ رسولہ نوں کر لیا بھی انہوں نے جا کے میرا وعدہ یاد کراؤ، میرے نال وعدہ کر کے آئے، نہیں تو انہوں نے پتہ کوئی نہیں، ایس جہانے رنگو بھی چاہ کے بھول گئے نے سارا کچھ۔ مولانا روح فرما دینے انبیاء علیہ السلام جڑے نے الستو بربکم دی یاد بن کے آئے نے۔ دیکھو اللہ پاک نے ارشاد فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ، اگر پہنچاوے تینوں اللہ کوئی تکلیف، فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، تو کوئی دور کرنے والا نہیں سوا اس تو۔ سیدنا ابراہیم علیہ السلام نے کی فرمایا؟ جناب نے فرمایا انہیں میں نے پیدا کیتا، جس میں تکلیف آندی تو یہ میں نے شفا دیتا، یہ میں نے انبیاء علیہ السلام دی تعلیم ہے جن کا ذکر قرآن پاک دے اندر آیا، یعنی ہر حال دے وچ تیرے دل دا جڑا منہ ہے وہ کدھر رہنا چاہیے ہے؟ اللہ دی ذات پاک۔ تو رسالت توحید دا مقابل نہیں، رسالت دے نال توحید دا اس بات ہوندا ہے، کی ہوندا ہے؟ اس بات ہوندا ہے جی۔ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ، اگر ارادہ فرماوے تیرے واسطے کسی بھلائی دا تو کوئی رد کرنے والا نہیں اس دے فضل نو۔ اللہ فرمایا میرے فضل نو کوئی شے رد کرنے والی نہیں۔ یُصِیبُ بِهِ مَن یَشَاءُ مِنْ عِبَادِهِ، سرفراز فرماندا ہے اپنے فضل و کرم دے نال جس نو چاہندا ہے اپنے بندیاں دے وچوں۔ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ، بہت بخشن والا رحم فرمان والا ہے، بہت بخشن والا رحم۔ اللہ روح فرماندے نے این جہاں کون پر چارست ہجت چارہ نئے، کہ سارا جہان جڑا ہے وہ دوائی دے نال بھریا پیا ہے، علاج دے نال بھریا پیا ہے، لیکن کس وقت
تاکہ نہ شاید خدایت روز نے جدوں تک اللہ دی ذات پاک تیرے واسطے دروازہ نہ کھولے نا اس وقت تیرا کوئی علاج نہیں. تیرا علاج ادو ہی ہونا جدو اللہ پاک نے سارے بند دروازیاں نوں کھول دیتا. جی این جہاز بے جہت بے جہت پیدا شدست. فرماندے نے یہ جڑا جہان جن دے وچ اسی رہنے ہیں نا اندیاں 6 جیتاں نے. مشرق ہے، مغرب ہے، شمال ہے، جنوب ہے، فوق ہے، تحت ہے، زمین ہے، آسمان ہے. تو یہ میں سمجھ لو. فرماندے نے کہ کتھوں آیا ہے؟ فرماندے نے اس جہان وچوں آیا جتھے جیت کوئی نہیں ہے. جتھے یہ بے جہت جڑا جہان ہے ان دے وچوں یہ جہتاں والا جہان پیدا ہویا ہے کہ جے بے جائے جہاں را جا شدست. لا مکان دی قدرت لا مکان دے کولو دنیا چ عالم وجود دنیا دے وچ آیا ہے. کس دے وچ آیا ہے؟ لا مکان تو کدھر آیا ہے مکان. مولانا روم ایک جگہ فرما دے نے کہ میں تیرے نال کہ لا مکان دی گل کرنا تے تینوں غصہ لگدا ہے بڑا. بھی یہ کی نے مسئلہ شروع کر لیا. لا مکان لا مکان لا مکان لا مکان. مکان ہے اسی جگہ مکان ویکھنے کرنے اندے چ بیٹھے ہوئے ٹرنے پھرنے. اللہ پاک نے تو فرما دے نے کہ جے کہ تینوں غصہ لگدا ہے تے تو مینوں دس بھی تو کتھوں آیا. تو اس دے تے انگل رکھ بھی ایتھوں میں آیا ہاں تے میں لا مکان نہیں آتا. تے جے تو بیان نہ کر سکے بھی کتھوں میں آیا ہاں تے پھر جے تو آکھے کہ رحم مادر دے وچوں آیا ہاں تو رحم دے مادر دے اندر جڑی تخلیق ہوئی جوہر حیات ہے پھر یہ آوے کہ جوہر حیات کتھوں آیا ہے اور جن دے چو جوہر حیات نکل وہ کتھوں آیا ہے. فرماندے نے کہ میں لا مکان دی گل نہیں کردا پر تو انگلی رکھ کے دس بھی جتھوں تو آیا میں اوندا نام لینا وا. تے جے کر کھرا سارا لا مکان دی طرف جاندا ہے تے پھر میری گل سنیا کر. کی سنیا کر؟ میری گل سنیا کر. جی باز گردان استاذ گر تو یس جان طالب مولی ستی. بعض گردہ دست سوئے نیستی. جناب فرماندے نے آ جڑا جہان ہے نا اس نو جہان ہست کہندے نے. ہون والا جہان ہے. یہ جہان کی ہے؟ ہست ہے. کئی عنوان دے نال جناب نے اس نو بیان فرمایا ہے. جناب فرما دے نے جڑا ہے وہ نظر نہیں آتا. جڑا نظر آندا ہے کوئی نہ. نہیں سمجھی؟ جڑا ہے تے جڑا نہیں. جناب فرما دے نے کہ تو جہان ہست اس دے وچ رہنا ہے. اتوں کہ تو اپنا رجوع کر کس دی طرف؟ نہ ہون دی طرف. ہست تو کدھر چلا جا؟
نیستی دی طرف گر تو از جان طالب مولیستی اگر تو دل و جان دے نال مولا دا طالب ہے نا تے فرما دینے کہ ہستی دی وچوں نکل کے نیستی دی طرف لوٹ جا کس دی طرف لوٹ جا نیستی دی طرف ہستی چو نکل تے کدھر لوٹ نیستی دی طرف چلا جا گر تو از جان طالب مولیستی اگر تو اللہ دا طالب ہیں تے پھر اللہ دے طالب دے واسطے کہ کی ضروری ہے کہ نہ ہونا ضروری ہے کیف تکفرون باللہ کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون جی مولانا روم فرما دینے ما عدم ہائم و ہستی ہائے ما نہ اسی کوئی سا نہ ساڑیاں ہستیاں دے وجود سی تو وجود مطلق فانی نما تو او وجود حقیقی ہیں جیڑا نیست نو ہست کر کے وکھا دینا ہے کی کر دینا ہے ہست کر کے اے جیڑا دعویٰ ہے کہ میں آواں تے میں آواں تے میں آواں تے 5 منٹاں دے دعویٰ کی ہو جاتا ہے باطل ہو جاتا ہے بندہ آندا میرے ہاتھ دے چینی قوت اور طاقت ہے کہ میں پھڑاں تے بندہ ہل نہیں سکتا بیٹھا بیٹھا ایکو واری ہوندا کہ ہاتھ نو ہلادا تو ہلدا کوئی نہیں اے مڑ جیڑا دعویٰ ہے اس دا باطل ہوندا پیا ہے کہ نہیں پیا باطل درویشاں دی بڑی عجیب حالت ہوندی ہے ساڈے کول ایک تاجا دی وقت ایک مولوی صاحب میاں قمر الدین صاحب رہندے سن تے انہاں دا فوت ہوندے پے سن این اس وقت جس وقت انہاں دا نزادہ وقت سی تے انہاں نکلدے پئی سی جان انہاں دی تو میرے والد صاحب جناب سائیں اتھے سن کھڑے سائیاں فرمایا بابا قمر الدین کی پیا سوچنا ہے تو انہیں انگلیں کیتی ہوئی سی بالکل اس وقت دے وچ کوئی اندر چ مبالغہ نہیں ایک خیال دل دا نا ایمان دل دا حقیقت ہے ایمان ایک حقیقت ہے جس دا دل دے نال تعلق ہوندا ہے جس کے اندر نور موجود ہوئے اندر سوچ فکر ہر لحظہ اپنے مالک کریم دی طرف رہندی ہے اس نے آکھا کہ میں جی یہ سوچنا پیا کہ میں اپنے آپ کو مخاطب کر کے پیا نہ بھی قمر الدین تیرا دعویٰ سی بھی باں میری ہے اے انگلاں میریاں نے ہاتھ میرا ہے تے میں جی اس انگل نو نہ تھلے ہو جا تے اے تھلے نہیں ہوندی پئی تو میں سوچنا اے پیا واں کہ دعویٰ باطل پیا ہوندا ہے جیڑا میرا دعویٰ سی نا ہون والا وہ کی پیا ہوندا ہے باطل پیا ہوندا اے اس نے لفظ آ کے اس وقت ان دی جان نکل اس کی نکل گئی عارف روح فرما دینے کہ اگر تو اللہ دی ذات پاک دا طالب ہے نا تے فرما دینے کہ ہست تے وچوں کہ نیستی دی طرف آ جا نفی دی طرف آ جا کہ ہر شے نو ثابت یعنی دعویٰ جیڑا تیرا ہستی دا ہے نا انہوں باطل کر دے کدھر آ جا تو نیستی دی طرف میرے مالک نے فرمایا کیف تکفرون باللہ تسی کیویں میرا انکار کرتے کنتم امواتن تسی کچھ بھی نہیں سجد میں ما ساجے فاحیاکم تانوں میں زندگی دیتی نقش صورت دیتا ثم یمیتکم پھر تواڈے تے عدم لیا جیڑی ہن موت ساڈے اُتے آنی ہے ثم یحییکم ثم یمیتکم پھر موت آنے ثم یحییکم ثم الیہ ترجعون پھر زندگی دیواں گا اور تسی خدا دی طرف لوٹ جاؤ گے رمی فرما دیں اگر خدا دا طالب ہے تے پھر ہست دے وچوں کدھر آ جا نیستی دی طرف آ جا جیڑی شاید تینوں آندی پئی ہے یہ بھی اسے مالک کریم دی طرفوں آندی پئی ہے جیڑی تیرے تک نہیں پئی پہنچ دی یہ بھی ان دے حکم دے نال نہیں پئی پہنچ دی فرما دے نے اپنی کوشش نو اپنی ہر شے نو پیچھا کر دل دا خیال اپنے مالک کریم دے نال رکھ جی جائے دخلستی عزب مرم جائے خر جستی وجود
جناب فرماتے نے اکھے جی میں تینوں گل آکھنا نا کہ تو ہست چھڈ دے تے نیست ہو جا اللہ دی ذات پاک دے امر دے سامنے اپنے آپ نو نفی کر دے اپنی فرما دے نے کہ منن اللہ فرما دے نے جائے دخل ہستی عدم ازوائے مرم کہ جڑا یہ نہ ہونا ہے نا یہ آمدن دی جگہ ہے یہ کس دی جگہ ہے آمدن دی جگہ ہے جائے خرج ہستی وجود بے شو کم کہ جڑا گھٹن ودن والا وجود ہے نا یہ خرچ دی جگہ ہے ایک ہی دی جگہ ہے خرچ دی جگہ ہے کارگاہ سنے حق چو نیستی فرما دے اللہ دی ذات پاک دی کاریگری دا محل نیستی ہے تینوں عدم دے وچوں وجود چ لیاندا سو تینوں اختیار ارادہ قدرت عطا فرمائی سو ہر شے عطا کیتی سو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرما دے نے تیرے اختیار دے اتے خدا دا اختیار غالب ہوئے تیرے ارادے دے اتے اللہ دی ذات پاک دا ارادہ غالب ہوئے تیری قدرت دے اتے خدا دی ذات پاک دی قدرت غالب ہوئے رومی فرما دے نے کہ نیست جیڑا ہے نا اے محل کاریگری دا جیڑا زیادہ بگڑیا ہوئے ختم ہو جاوے کہ انہوں وہ بنان والا اس دی ذات ہے ہر کسی دا کارخانہ ہے نا بھی اندے چاہ باندا اندہ راہ مٹیریل ہوندا مولانا روم فرما دے اللہ دی ذات پاک دا کارخانہ جیڑا وہ نیست ہے عدم میں اتھے کچھ بھی نہیں ہے گا اتھے وہ کچھ بھی دے وچوں کی کراندا ہے نہ ہون دے وچوں ہون کردا ہے جز معطر در جہاں ہست کی اس خیال میں ہستی دے بیکار تو علاوہ کچھ بھی نہیں دو شیر نے مناجات دے اس نو سنو جناب فرمان لگے نے مناجات کرن لگے نے اے خدائے پاک بے امبال خدا پاک بے امبازو یار اے خدا پاک جیڑا لا شریک ہے اور مددگار دے کولو مستغنی ہے انہوں کسے دی مدد دی ضرورت نہیں سارے انہوں اسے دی مدد دی ضرورت ہے دستگیرو جرم مارا درگزار میرے ہاتھ نو پکڑ لائے اور ساڈیاں خطاواں نو درگزر فرما دے ساڈے گناہاں نو درگزر فرما دے جس وقت بھی کوئی انسان گناہ کرتا ہے نا تو مومن دا دل اس وقت اس نو انتباہ کرتا ہے کہ تے غلط کیتا ہے تو کی کیتا ہے تو جس وقت انسان دے نصیب چنگے ہون تے اس آواز نو سنن لگ پوے نا بندہ تے پھر اس دی اصلاح دی صورت ہوندی ہے تے جے اس گھنٹی دی آواز نو بندہ نہ سنے اس تو کناں نو پھیری رکھے تے آواز تے ایستا ہے وہ آواز آنی بند ہو جاتی آواز آنی اور پھر وہ گناہ دی دلدل دے وچ گریا ہی جاندا ہے تو ہر صورت دے وچ جناب فرما دے نے یاد دے مارا سخن ہائے رقیق کہ جس وقت انسان دی حالت بد اس طرح ہو جاندی ہے کہ سارے دروازے بند ہو گئے اور ہر طرف انیرا ہی انیرا ہے تو عارف روم فرما دے نے عرض کر دے نے یاد دے مارا سخن ہائے رقیق کہ سانوں رکت امیز گلاں سکھا دے اللہ پاک سانوں وہ گلاں دس کہ جہڑیاں تیری بارگاہ دے وچ اسی پیش کریے تے تینوں ساڈے اتے رحم آ جا کی آ جاوے وہ ایک پورا قرآن پاک دا حصہ ہے انبیاء علیہ السلام دیاں دعائیں انسان دیاں دعائیں اللہ پاک نے وہ ذکر فرمائیاں نے یاد دے مارا سخن ہائے رقیق کہ سانوں رکت امیز گلاں سکھا دے
کہ ترا راہ ماورت دا آئے رفیق کہ تینوں تیری بارگاہ دے وچ اسی پیش کریے تے تینوں تیرے ساڈے اتے رحم آ جا۔ رومی فرماندے نے کہ ساڈے لفظ جڑے نے وہ ناقص نے، جیویں بھی اسی تینوں یاد کریے تے بیان کریے وہ لفظ کی نے؟ ناقص نے۔ تیری بارگاہ دے تیرے اگے التجا دے واسطے وہ لفظ آکھنے چاہنے ہیں جڑے تو آکھے بھی آ مینوں آکھو تسی، تے او تینوں اسی آکھیے تے تینوں۔ سورہ توبہ دے وچ بھی اللہ پاک نے فرمایا غزوہ تبوک دے جڑے صحابہ کرام دا معاملہ سی، اللہ پاک نے فرمایا کہ ایسا اللہ نے انہاں دی طرف رجوع کیتا، تاب اللہ لیتوبوا۔ کیوں رجوع فرمایا اللہ پاک نے؟ تاکہ وہ اللہ دی طرف رجوع کرن۔ کس دی طرف کرن؟ اللہ دی طرف۔ تو جڑا رجوع اللہ ہے، اہل اللہ فرما دے نے کہ تیرے دل دا رجوع اللہ دی طرف اس وقت تک نہیں ہو سکتا جس وقت تک اللہ دا کرم پہلے کرم آندا پھر تیرا رجوع ہوندا ہے، پھر تیرا رجوع ہوندا ہے۔ تو اللہ دی ذات پاک دی پاک بارگاہ دے وچ التجا ہے کہ یا اللہ پاک سانوں او الفاظ عطا فرما کہ جڑے الفاظ تیری پاک بارگاہ دے اسی پیش کریے تے تینوں ساڈے اتے رحم آ جائے، تینوں ساڈے اتے اگے عرض کر دینے ہم دعا از تو اجابت حمز تو، تینوں سدن واسطے پکارن واسطے جڑے الفاظ نے وہ بھی تیرے کولوں ہیں۔ بندہ آندا میں دعا منگی، رومی فرما دینے یہ دعا تو نہیں منگی، انہیں منگوائی ہے تیرے کولوں۔ از دعا ہم دعا از تو اجابت حمز تو، فرض کر دینے کہ دعا دی توفیق بھی تیری طرفوں ہے اور اس کی قبولیت بھی تیری طرفوں ہے۔ ایمنی از تو محبت حمز تو، اطمینان بھی تیری طرفوں ہے اور ڈر بھی تیری طرفوں ہے۔ کوئی چیز بھی میری اندے وچ اپنی نہیں ہے گی، ہر شے تیری طرفوں ہے۔ وہ جڑا مولانا روم فرما دے نے کہ ہستی دے کولوں نیستی دی طرف آ جا، کہ ہون دے کولوں کدھر آ جا۔ اتھے اس پہ کر دے نے نہ دعا میری ہے اور نہ قبولیت میری، دعا دی توفیق بھی تیری طرفوں ہے تے اس توفیق دے نال جڑے میرے منہ چ لفظ نکلے نے انہاں دی قبولیت بھی تیری طرفوں ہے، اطمینان بھی تیری طرفوں ہے۔ اور جڑا بندہ آندا میں ڈرنا بڑا اللہ دے کولوں، رومی فرما دے تو نہیں ہو ڈردا، انہیں تینوں آکھیا بھی میرے کول ڈریا کر رکھ، تیرا ڈرن بھی ان دی طرفوں ہے، نہ ڈرن تیرا اپنا ہے تے نہ اطمینان تیرا اپنا ہے۔ یہ اس مالک کریم دا فضل ہے کہ جڑا دیکھو نا کہ بندہ گناہ کردا ہے، کوئی بندہ گواہ نہیں، کوئی بندہ ویکھن والا نہیں، لیکن وہ پریشان ہے اور اس پریشانی دے وچ وہ آپ ہی گوشے چ بہ کے روندا بھی ہے تے اللہ پاک دی بارگاہ عرض بھی کرتا ہے کہ مالک کریم میرے تے رحم فرما دے۔ یہ جڑی ساری ان دی کیفیت ہے کہ ان دی بنائی ہوئی ہے، یہ اللہ دی ذات پاک دا فضل ہے اس دے اتے کہ انہیں اپنے تمام گناہ نوں سمجھدیاں سوچدیاں ہویاں اللہ پاک دی بارگاہ دے عرض کیتی کہ یا اللہ پاکا میرے گناہ آنے تے تیرے فضل تو بغیر نہیں ہو سکتے، تیرے فضل تو بغیر تمہیں فرما دیں گر خطا گفتے میں اصلاح تو کن، اگر اسی غلط گل آکھیے تو انہوں صحیح کرنا بھی تیرے کرم دے اتے مبنی ہے۔ مسلے اے تو سلطان سخن، اے کلام دے بادشاہ تو ہی احسان کرنے والا ہے، تو ہی احسان عرض کر دیں کیمیا داری کے تبدیل اشکنی، تیرے کول ایک کیمیا ہے جی ہر شے نو تبدیل کر دیتی، ہر شے نو کی کر دیندی ہے۔ اس واقعہ نو اگر تسی آقا صلی اللہ علیہ وسلم دے فرمان پاک حدیث پاک دے جو واقعات نو پڑھو تو تانوں اس گل دی سمجھ آ جائے گی۔ سراقہ جڑا ہے وہ کوئی ایمان لین گیا سی، وہ تو بھڑے خیال دے نال گیا سی، حضور صلی اللہ علیہ وسلم دی گستاخی دی نیت دے نال گیا سی، اونٹاں دے انعام واسطے گیا سی، پر جس وقت نصیب جاگ پوے مالک نے کیتا چاہتے سراقہ نو حضور نے فرمایا سراقہ میں تے تیرے کیسر و کسرا دے کنگن ویکھنا وہ تیرے ہتھاں دے کیویں پورے آن گے وہاں، سمجھ آئی کہ کوئی نہیں ہے؟ گیا کی لین سی تے ملے آگوں کی اقبال آخدہ در طلب کوش مدے دامن امید از دست، دولت ہست کے یابی سرے راہ گائے۔
کدی کہ دولت ایویں بھی ہوندی ہے کہ ڈنڈی تے پئی بھی لب جاندی ہے، پر طلب دی دنیا چ باہر نہ نکل کے مانگدا رہیا کر، در طلب کوش مدے دامنے امید ازست۔ اللہ پاک نے فرمایا میری رحمت تو نا امید نہ ہویا جے، لا تک نہ تم میری رحمت اللہ، میری امید تو مایوس نہیں ہونا۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، بے شک اللہ تعالیٰ سارے گناہاں نو بخشن والا، انہ هو التواب الرحیم، بہت بخشن والا رحم کرنے والا۔ فرما دے نے در طلب کوش، طلب دی دنیا دے وچ، منگن دی دنیا دے وچ کوشش کیتا کر۔ دولت ہست کے یابی سرے راہ گائے، اکھے ہوندا ہے کدی دولت اکھے ڈنڈی تے پئی بھی لب جاندی ہے۔ سراقہ کیا کس کام لئی گیا سی تے ملیا انہوں اگوں کی؟ رومی فرما دے نے سارا تیرا اپنا ہی فضل جندے تو کر دے، جے کوئی تیری بارگاہ دے وچ عرض کردا ہے، دعا کردا ہے، تینوں پکاردا ہے، ان دی توفیق بھی تو دینا۔ پھر وہ جڑی قبولیت ہے کہ اگر انہوں نے تو قبول فرما لیں تو قبولیت بھی تیری طرفوں ہے، خوشی بھی تیری طرفوں ہے، اطمینان بھی تیری طرفوں ہے۔ تے جے کو ڈردا ہے اللہ دی ذات پاک دی کبریائی دے کولوں تو آندا وہ ڈرن بھی اپنا نہیں ہے، ڈرن دی جڑی قوت اس تے پیدا کیتی ہے بھی وہ اللہ پاک دی کبریائی نو جان کے تو اس دی بارگاہ دے جھک جاوے، یہ بھی تیری طرفوں ہے۔ اللہ پاک سارے دل نو اپنی محبت نصیب فرماوے، خدا رحمت کرے، خدا فضل فرماوے۔ ہر لحظہ عالم اسباب دے اندر اپنے دل دا منہ اپنے مالک کریم دی طرف رکھنا چاہیے۔ کامیابیاں ناکامیاں یہ ساریاں اللہ دی ذات پاک دے نال اس کا تعلق ہے، تو اللہ پاک دی پاک بارگاہ دی طرف چلو۔ اے دیکھو اے قرآن حدیث پاک دے لفظ نے افضل حوالہ بھی کر لیا ہے، تو اے سن لو۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ زہر آپ نے اے الفاظ پڑھے، خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے بھئی انہوں وچوں کر لویں سو۔ سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے اے لفظ پڑھ کے بسم اللہ الشیطان بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ سنن ابی داؤد حدیث نمبر 5088 ہے جی۔ سیدنا خالد بن ولید نے یہ لفظ پڑھ کے تے زہر پی لے، سمجھی جی؟ بے عالم اسباب ہے، سارے تو زہر اثر کر دی ہے، نہیں بھی کر دی۔ کئی بندے ویکھے نے انہیں پی لیا، سپرے پی لیا ہے، کئی مردے بھی ویکھے نے، کئی بچتے بھی ویکھے جی آکھیے بھئی وہ مرے سپرے دے نال نے تے جڑے بچ گئے نے وہ کیویں بچ گئے نے؟ وہ مڑ بندیاں دے ڈاکٹر نے میدا صاف کیتا، انہاں وہ کیتا، انہاں کیتا، نہیں وہ میدا بھی صاف ہونا سبب ہے تو جائے ادھر ہو جاتی ہے دوبارہ اس دی آ۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی ذات دے نال متعلق کر۔ ایک دفعہ الحمد شریف پڑھ کے 3 دفعہ